گل کر انہاں اکھ اچ اکھ پا کے، نہ شکل لکا توں کون ایں۔ گل کر انہاں اکھ اچ اکھ پا کے، نہ شکل لکا توں کون ایں۔ کیوں جبھ تے جندرے لائے ہوئے نی، منہ بول دسا توں کون ایں۔ اور کسے گھلیا ہئی یا آپ آیا ایں، کسے گھلیا ہئی یا آپ آیا ایں، نہ جھک شرما توں کون ایں۔ مینوں امجد نہوں سنجاپ ہوئی، پہچان کرا توں کون ایں۔ اوئے، تیرا لگدا ہاں پہچان تاں کر۔ تیرا لگدا ہاں پہچان تاں سہی، تینوں توڑ منائن آیاں۔ مینوں ہے پچھتاوا کیتیاں دا، تینوں گل سمجھاون آیاں۔ تے بے سود نماشیں لہندیاں ہن، ہنجو توڑ وکھاون آیاں۔ فاروق دا اوکھا جٹ لگدا اے، تینوں نال رلاون آیاں۔ کیا بات۔ فاروق دا اوکھا جٹ لگدا اے، تینوں گل سمجھاون آیاں۔ تے میں آہداں فاروق بھرا، تیرے آئے دی قدر کریندا ہاں، پر ہن بن نہیں عقل دا ناں اے۔ واہ۔ تیرے آئے دی قدر کریندا ہاں، پر ہن بن نہیں عقل دا ناں اے۔ گنڈھ دتیاں جوڑ تاں آ ویندا اے، جیہڑی ٹر گیوں تروڑ کے لاہ اے۔ اور کیویں امجد ساریاں وسر ونجاں، کیویں امجد ساریاں وسر ونجاں، میری کپ کے لے گیوں بانہہ اے۔ تیں بشر دے نال رسائیاں دی میری نہ اے، نہ اے، نہ اے۔ تیری مڑ پیا منت کریندا ہاں، تیری مڑ پیا منت کریندا ہاں، کجھ توں وی سوچ رسائی دی۔ تیری مڑ پیا منت کریندا ہاں، کجھ توں وی سوچ رسائی دی۔ ہن اپنے دل دے ویہڑے چوں کڈھ ڈھاہ چا بے تکیائی دی۔ تے چلو میں فاروق تاں لا بیٹھاں، چلو میں فاروق تاں لا بیٹھاں، توں آ بجھ چا اگ تنہائی دی۔ ہک توں میں تے راضی ہو جاویں، مینوں کوئی نہیں لوڑ خدائی دی۔ بھرا، گل تیری بالکل ٹھیک اے بھئی، مینوں کائی نہیں لوڑ خدائی دی، لیکن اتاں آکھیا ای کہ چلو میں فاروق تاں لا بیٹھاں، توں آ بجھ چا اگ تنہائی دی۔ تے فاروق بھرا، تیری لائی ہوئی اگ تنہائیاں دی میرے جگر تے بھانبڑ بل گئے۔ واہ جی۔ توں تاں لا کے ہٹ گیوں، تینوں کی پتہ پچھے کی ہویا۔ تیری لائی ہوئی اگ تنہائیاں دی میرے جگر تے بھانبڑ بل گئے۔ سکھ بھج کے امجد دور ہو گئے، دکھ آ دروازے مل گئے۔ اور تیرے ہک ہک بول تے سونہہ رب دی، تیرے ہک ہک بول تے سونہہ رب دی، میرے جگر کلیجے ہل گئے۔ جداں توں تے میں ہک جان ہاسے، او یار دیہاڑے ڈھل گئے۔ انسان خطا دا پتلا اے، میتھوں ہوئی اے بھل میں مندا ہاں۔ میرے نال توں اگر منیوݨا نہیں، میں ونجݨا اے رل میں مندا ہاں۔ تے تیتھوں وکھرا کوئی نہیں دنیا تے، توں میرا ایں کل میں مندا ہاں۔ اس وار فاروق نوں معاف چا کر، سر گئی اے جل میں مندا ہاں۔ واہ، واہ، بھائی، ہن پئے آہدے ہو کہ اس وار فاروق نوں معاف چا کر، سروں گئی اے جھل میں مندا ہاں۔ انج گل اے کہ اللہ منہ دے بھار چا ڈھایا نے، میری کائی گل مندے کوئی نہ اے۔ انج گل اے۔ اج آپ ڈھٹھے ہو، اج آپ نوں پتہ لگا نے، اللہ منہ دے بھار چا ڈھایا نے، میری کائی گل مندے کوئی نہ اے۔ میرے نال روزانہ لڑ پونا، سونہہ چائی ہوئی بھندے کوئی نہ اے۔ اور اساں امجد میلے سہہ کرنے، یاد ای، اساں امجد میلے سہہ کرنے، کسے بشر نوں کھندے کوئی نہ اے۔ اور تہاڈی منہ دی اتلی لش پش آئی، ڈھڈوں مخلص بندے کوئی نہ اے۔ مخلص بندے کوئی نہ اے۔ اصل گل ایہہ آئی کہ میں کملا ہاں منہ کیتا نہ، تیری گل تے ادھڑ گیا سے، تیتھوں وکھرا میں نہ جی سکدا، ہویا مینوں ہن آن احساس اے۔ تے مینوں اج میری تنہائی دسیا اے، مینوں اج میری تنہائی دسیا اے، او بشر تیرا بہوں خاص اے۔ فاروق میں کجھ وی نہ منگدا، توں بن ونج میری آس اے۔ پورا کرنا اے کہ تیری مرضی۔ آہدا ایں کہ مینوں اج میری تنہائی دسیا اے، او بشر تیرا بہوں خاص اے۔ تے فاروق بھرا، اوداں کوئی نہ دسیا پیار میرا، جداں میں ہتھ پیر پھیلائے ہن۔ اوداں کوئی نہ دسیا پیار میرا، جداں میں ہتھ پیر پھیلائے ہن۔ نہ کیتا قدر وی ہنجواں دا، میں بک بک روز لڑھائے ہن۔ اور میری زندگی ہو برباد گئی، میری زندگی ہو برباد گئی، تساں جداں دے مکھ پرتائے ہن۔ ہن امجد دل سمجھا لیا ہے، ویندا کیتا ہے جدوں دے آئے ہن۔ کہ توں اپنا دل سمجھا لیا ہوسی، میرا دل نہیں مول ڈکیندا۔ بہوں بھارا ہے بھار وچھوڑیاں دا، میتھوں کوئی نوں روز چویندا۔ تے توں جدوں دے رسے نال میرے، میں ساری ساری رات رویندا۔ فاروق میں روندا مر ویساں جے نوں میرے نال منیندا۔ ٹھیک ہے فاروق بھرا، لیکن ایتھے اک ہور لمحہ وی مینوں یاد آ گیا۔ مڑ جدوں گلاں ہوندیاں پئیاں تے گلاں مڑ ساریاں کھول کے کریے کہ ذرا یاد تاں کر فاروق بھرا، ذرا یاد تاں کر، بوہے اپنے توں خود آ کے ہوڑیا ہائیا، کیہڑی خامی ہائی میرے پیار دے وچ مکھ میتھوں موڑیا ہائیا۔ اور میتھوں ہتھ چھڑوا کے پھٹ دے وچ، خادم بھرا، میتھوں ہتھ چھڑوا کے پھٹ دے وچ، جتھے سانگا جوڑیا ہائیا، کدی اوہ وی نہ امجد رل کے بہانیں مینوں جنہاں پچھے چھوڑیا ہائیا۔ واہ جی واہ۔ بہت شکریہ۔ بس دعا نہیں ہوندی سنگت وچ کہ ذرا یاد تے کر، بوہے اپنے توں خود آ کے ہوڑیا ہائیا۔ امجد بھرا، کہ تیرا سانگا ملک توں وکھرا ہا، بھلنا نہ ڈا چھوڑنا نہ منہ۔ تیری سنگت دا بیڑا بھل گیا ہاں، ادھ راہ وچ بوڑنا نہ منہ۔ تے ایہہ شیشے وانگوں دل تیرا، لا ٹھوکر تروڑنا نہ منہ۔ مینوں ہن فاروق احساس ہویا، تینوں بوہے توں ہوڑنا نہ منہ۔ بھائی فاروق صاحب، ہن پئے آہدے ہو کہ مینوں ہن فاروق احساس ہویا ہے، تینوں بوہے توں ہوڑنا نہ منہ، کہ تینوں اگر جے پہلے ہو ویندا، نبھے وقت دا کجھ احساس ہے۔ فاروق بھرا، ایہہ ویلا ہی کوئی نہ آونا۔ اج میں رس ہویا، توں منیندا کہو، میں ویلا ہی کوئی نہ آونا۔ کہ تینوں اگر جے پہلے ہو ویندا، نبھے وقت دا کجھ احساس ہے۔ نہ سکدا خون جسامت چوں، ہڈیاں تے رہندا ماس ہے۔ اور ہے ٹھیک اکھان داناواں دا، ہے ٹھیک اکھان داناواں دا، گھٹ لبھدن قدر شناس ہے۔ میں امجد سانبھ کے رکھ لیا، تیرے کان جے ہوندم خاص۔ واہ جی واہ، واہ جی واہ۔ میں امجد سانبھ کے رکھ لیا، تیرے کان جے ہوندم خاص ہے۔ خاص تے عام دی گل ہوئی ہے نا امجد بھرا، خاص تے عام دی گل کریندا پیا نا، تے سن کہ توں میرے واسطے کتنا خاص ہیں۔ کہ توں بندہ تاں جند توں پیارا ہیں۔ واہ۔ تیتھوں جند سرفائیں تاں کافر۔ حسرت بھرا، بڑا وڈا دعویٰ ہے۔ توں بندہ تاں جند توں پیارا ہیں، تیتھوں جند سرفائیں تاں کافر۔ او توں دل میرے نال رلا تاں سہی، دل اگر وٹائیں تاں کافر۔ تے میرے نال ٹرن the حامی بھر، پچھاں قدم ہٹائیں تاں کافر۔ او توں میں فاروق دا ہتھ تاں نپ تے توں ہتھ چھڑوائیں تاں کافر۔ دعویٰ تاں بڑا وڈا کیتا ہی آ، پر توں میں فاروق دا ہتھ تاں نپ تے توں ہتھ چھڑوائیں تاں کافر۔ پر او آہدے نا بھئی آزمائے ہوئے نوں کی آزماونا، کہ تینوں الف توں یے تائیں پرکھ لیا اے، کیویں تیریاں ساریاں مناں۔ واہ جی واہ۔ منیا کہ توں اپنی جا تے ٹھیک ہوسیں، تینوں الف توں یے تائیں پرکھ لیا اے، کیویں تیریاں ساریاں مناں۔ او مسے ٹیکاں نال کھلوتا ہاں، مڑ وس کے ٹیک چا بھناں۔ بہت شکریہ۔ مسے ٹیکاں نال کھلوتا ہاں، مڑ وس کے ٹیک چا بھناں۔ اور تیرے جال اچ امجد نہیں پھسنا، تیرے جال اچ امجد نہیں پھسنا، تیری بھل اے میریا چنا۔ ساڈا گھاٹا سنگت دی واہی اچ بہوں آیا ہے، ساجھا کوئی نہیں کرنا بننا۔ ساڈا گھاٹا سنگت دی واہی اچ بہوں آیا ہے، ساجھا کوئی نہیں کرنا بننا۔ چلو، ہو گیا۔ تے ہن رس ونج، رس ونج، رس ونج توں۔ نہ کر مینوں ہور ذلیل ایں ملک دے سامنے۔ ہن رس ونج، رس ونج، رس ونج توں۔ نہ کر مینوں ہور ذلیل۔ اگاں زندگی بھر تینوں رسن نہ دیساں، کیہڑی دیواں ہور دلیل۔ تے تیرے ہر ہک حکم تے سر سٹ کے، تیرے ہر ہک حکم تے سر سٹ کے، پوری کرساں انج تعمیل اے۔ توں منسیں ہن فاروق تیرا بہوں ہو گیا اے تبدیل اے۔ ٹھیک ہے جی، بھائی فاروق تیرا پیا دلوں، بھائی توں منسیں ہن فاروق تیرا ہو گیا ہے، بہوں تبدیل ہے۔ اور فاروق بھرا، گل تیری وی بالکل ٹھیک ہے۔ تے مینوں سیانے دا ہک اکھان یاد آ گیا ہے۔ حسرت بھرا، گل تے غور کریں کہ چھڈ سکدا ہے چور تاں چوریاں نوں، ہیرا پھیری چھڈ نہیں سکدا۔ واہ جی واہ جی واہ۔ ایہہ گل ہے نا، چھڈ سکدا ہے چور تاں چوریاں نوں، ہیرا پھیری چھڈ نہیں سکدا۔ سنگتاں دی پینگھ نوں بدھ نسلا، کدی امجد اڑ نہیں سکدا۔ اور مکی ودی اے جرات وجود وچوں، سہہ تیری ٹڑ نہیں سکدا۔ ہو جتھے پتل پویون خوش ہو کے، اوتھے سونا ہڑ نہیں سکدا۔ یارو، بندے تاڑیاں مار کے ہسدے ہن، ہاسے ملک دے صرف لکا چا۔ فاروق نہ منہ چوں سی کرسیں، دے جتنی سخت سزا چا۔ تے چلو میں کم ظرف تے کوڑا سہی، میں نہ آہدا نا توں کوڑ مریندا۔ سیانے دے اکھان سنیندا کھلوتا ہے۔ چلو میں کم ظرف تے کوڑا سہی، توں اپنا ظرف وکھا چا۔ رہ سٹیاں پیار کڑی ویسی، اللہ واسطے توڑ نبھا چا۔ فاروق بھرا، گل انج ای ہے، جیویں تساں فرماندے پئے ہو، بالکل ٹھیک ہے۔ تساں میں آکھیا کہ توں اپنا ظرف وکھا چا، توں اپنی جا تے سچا، پر میں جو ازمائی بیٹھا، میں اپنی جا تے سچا۔ میں گل کی کرینا کہ جتھے قدر وی کائی نہیں سنگتاں دی، حسرت بھرا، جتھے قدر وی کائی نہیں سنگتاں دی، اتھے کیہڑے ظرف وکھائیے؟ جتھے قدر وی کائی نہیں سنگتاں دی، اتھے کیہڑے ظرف وکھائیے؟ جداں جھٹ وی امجد نہیں تگنے، کیویں آس دے بوٹے لائیے؟ اور پہرا دیویے اپنیاں کیتیاں تے، فاروق بھرا، پہرا دیویے اپنیاں کیتیاں تے، کیتے قول ہمیش نبھائیے۔ کیویں تیرے نال رسائی کر کے پھاہ اپنے گل وچ پائیے؟ ایہہ تاں تینوں کرنا پوسی۔ کیویں تیرے نال رسائی کر کے پھاہ اپنے گل وچ پائیے۔ توں میریاں بڑیاں منیاں، میرے واقعی تیرے نال بڑے وعدے ہن۔ تے جتھے پہلے اتنیاں منیاں نہیں، ہک ہور چا من، مینوں معاف چا کر۔ کسے بھل وچ میتھے روح اپنا نہ کر بدظن، مینوں معاف چا کر۔ تے تیری ٹیک تے میں فاروق وداں، میری ٹیک نہ بھن، مینوں معاف چا کر۔ میرا کاسا خالی موڑے نہیں، میری آس دا چن، مینوں معاف چا کر۔ گل تاں تہاڈی وی ٹھیک ہے، لیکن او تساں آکھیا نا کہ جتھے پہلے اتنیاں منیاں نہیں، ہک ہور چا من، مینوں معاف چا کر۔ او فاروق بھرا، پہلے والا وقت ہور ہا کہ جداں توں کجھ ساڈی چھک رکھدا ہیں، چنگا تینوں وی ادن جنیندا ہے۔ یاد ہے؟ جداں توں کجھ ساڈی چھک رکھدا ہیں، چنگا تینوں وی ادن جنیندا ہے۔ ادھے منہ نال سدیاں کملیاں نوں فوراً تیرے کول اپڑیندا ہے۔ واہ جی واہ۔ تے بھاویں خون دا ساڈا نہ رشتہ، فاروق بھرا، بھاویں خون دا ساڈا نہ رشتہ، تاں وی اپنے نال گنیندا ای۔ لج رکھنی اے رلے کھاون دی، تینوں امجد روز اکھیندا ای۔ گل جیہڑی نا سیانیاں دی، او سن کہ ضداں ڈھیر وی گھاٹے دیندیاں ہن۔ کجھ سوچ نوں کر تبدیل۔ ایہہ تاں ذہن وچ وچ بنیا کھلوتا، اتوں سے ذہن کیتی کھلوتا۔ تے پتہ لگ ویندا ہے سائیں، تہاڈے سامنے من کے ویسی جو ضرورت ہے، سنا من خیر آئیے، اساں قدماں تے نہیں ڈھاہ پاؤنا۔ ضداں ڈھیر وی گھاٹے دیندیاں ہن، کجھ سوچ نوں کر تبدیل اے۔ او میری ہائی مجبوری سمجھ تے سہی، میں کوئی نہ امول بخیل اے۔ تے ڈھل گھت نہیں زندگی پہلے وی، ہو گئی اے ڈھیر طویل اے۔ او فاروق تے چھیکڑی ساہ اے نی، ہتھاں جڑیاں نال اپیل اے۔ واہ جی واہ۔ بھرا، بہوں مہربانی۔ ہتھاں جڑیاں نال اپیل اے، لیکن اتھے کہ میرا کجھ جیہڑا نا نقصان ہوئے ہے نو، کہ کیہڑا نقصان ہویا ہے کہ جنوں گل دا ہار بنایا ہا، اوہے گل دا پھاہ بن گئے ہن۔ واہ جی واہ۔ حسرت بھرا، جنوں گل دا ہار بنایا ہا، اوہے گل دا پھاہ بن گئے ہن۔ چلو میری تاں روندے نبھ ویسی، تیرے جوڑ تباہ بن گئے ہن۔ اور اس گل دا منکھ ضرور ہیموں، اس گل دا منکھ ضرور ہیموں، تائیں اوکھے ساہ بن گئے ہن۔ اوئے جتھوں امجد وال وی نہ لگدا، اج ملخ دے راہ بن گئے ہن۔ راہ بندے ہن دوواں دی وجہ توں، ہک دی وجہ توں نہیں بندے۔ بغیر انہاں ساریاں گلاں توں ہٹ کے بڑی محنت کر رہی ہے، توں نہیں منیا۔ تے اخیر تے آ کے ہتھ وی تیرے اگے جوڑے۔ ہن آخری عرض ہے میری، جے من ونجیں تے تیری مہربانی۔ ہتھاں جڑیاں نوں جے نہ ہوئے تاں تیرے پیر نپیناں رس ونج، تیری مرضی اے میتھوں جو منوا، ہر حکم منیناں رس ونج۔ تے جے آہنا ایں پاک قرآن اتے ہتھ یار رکھیناں رس ونج، جیویں راضی توں فاروق ہوویں، اونج یار کریناں رس ونج۔ گل انج اے بھائیا، مارکا ہن سارے سندے بیٹھے ہو، ونڈ کرنی کہ قرآن توں اتے تاں کائی شے نہیں ہوندی۔ تے میں تاں مڑ اک انسان آں، چلو اک روز مطلب بن گیا، روسا منیوا اک۔ تے فاروق بھرا، کائی ناراضگی نہیں تیرے نال ہو۔ تے میں آہداں کہ اوکھا نہ ہو، تیریاں من لیناں۔ بھائی جان، قرآن دی آ گئی ہے، ہن میری مجبوری بن گئی ہے۔ ہن کافر ہوندا۔ ٹھیک ہے، ہن قرآن نوں پچھاں کراں تاں ہن میں ایمان توں فارغ ہونا۔ لہذا فاروق بھرا اگوں اک مت دیندا پیاں اور امید کریناں کہ انشاءاللہ دوبارہ ایہو جیہا کوئی نہ ہوسی کہ اوکھا نہ ہو تیریاں من لیناں، پر چھوڑ کے وت نہ ونجیں۔ رہی کائی نہیں جرات وجود دے وچ، کڈھ جگر چوں رت نہ ونجیں۔ اور تھکا ودا ہاں وقت پرستاں توں، فاروق بھرا تھکا ودا ہاں وقت پرستاں توں، دے سگویں مت نہ ونجیں۔ اوئے مڑ امجد سنگل روسیمیاں دا، میرے گل اچ گت نہ ونجیں۔ بہت شکریہ۔ مڑ امجد سنگل روسیمیاں دا، میرے گل اچ گت نہ ونجیں۔ ہاں، بڑی مہربانی جناب، جیہڑا راضی ہو گیا۔ تے رسائی تے تیری نظر اک دوہڑا کہ تیرے رسن نال مینوں کتنا فائدہ ہویا ہے۔ امجد بھرا، تیرے رسن دا مینوں کتنا فائدہ ہویا ہے، او میں اپنے لفظاں بیان کریندا پیاں۔ بھائی خادم صاحب، ارشد حسرت صاحب، کہ میں تے ہک نوں راضی توں ہویا، مینوں کل جاگیر ڈھہی گئی، جیہڑی مدت توں میتھوں کھس گئی ہائی، او مینوں تصویر ڈھہی گئی۔ تے چلو وسن نہ سہی پر وسن دی فاروق او دھیر ڈھہی گئی۔ ہن سانبھ کے رکھساں دل دے وچ کھڑی ہوئی تحریر ڈھہی گئی۔ بہت مشکور ہاں جناب، سارے دوستاں دا۔ اور اے آر سٹوڈیو دا۔ اور اے آر سٹوڈیو نوں تساں یوٹیوب تے سرچ کرو، اس نوں سبسکرائب کرو اور لائک کرو، کمنٹس کرو تے شیئر کرو۔ اور نیکسٹ پلان دسو کہ ساڈا موضوع تہانوں پسند آیا ہے یا نہیں آیا، یا اگلے موضوع کس تے اسی لکھیے۔